نا بالکل اونٹاں کنجر خانے ڈھول ڈمکنے یہ بالکل حرام اور ناجائز ہے. یہ ساڈے بزرگاں سانو سبق ساڈے بابا محمد پناہ سانو یہ سبق نہیں دیتا. او اللہ دا ولی خواجہ محمد پناہ. آکھو تک نکی جی گل سناواں وقت ہویا پہ سنا چھڑا چھوٹی جی گل ہاتھ چاہو جنہاں دا بلڈ لو نہیں ہویا. اللہ تعالیٰ سلامت رکھے. ادھر ویکھو خواجہ خواجگاں حضرت خواجہ محمد پناہ رحمت اللہ علیہ تعالیٰ کبیر علیہ دا لاڑا شہنشاہ ولایت حضرت خواجہ محمد پناہ رحمت اللہ علیہ تعالیٰ اللہ دا فقیر سچائے رب دا ولی پیار ہے. ایسا انہاں دے منکر نہیں. انہاں دی درویشی انہاں دی ولایت انہاں دی فقیری انہاں دا زہد انہاں دا تقوی انہاں دا علم او بالکل سات سلامہ اللہ دا ولی ہے. میں خود آپ دے دربارے پر نوار دے اتے جانا جدوں بھی اس علاقے دے اندر میرا بیان ہوندہ ہے میں ادوں ہی آپ دے دربار تے جانا. ادھر خو سونیا آپ سرکار لوہاراں کام کریا کر دے سن. لوہاراں کام کریا کر دے سن. انج بھٹی تا کے بیٹھے ہوئے نے بھٹی تا کے بیٹھے ہوئے نے ادار بنا رہے نے. کراڑنا آئیاں ہندوانیاں آئیاں ہندوان دیاں بیبیاں آئیاں آ کے انہاں تکلا دیتا ہے خواجہ محمد پناہ سرکار نو. آندیاں نے حضورہ تکلا ونگا ہو گیا ہے ذرا سدھا کر دے آجے. آپ نے تکلا پھڑیا اللہ دے فقیر نے ویچ بھٹی آگ دی بھٹی دے اندر دیتا تو آگ بالی ہوا دیتی شولے نکل رہے نے. کہ جناب کالا ہو کے لال سرخ تکلا ہویا ہے. انج کراڑنا دے چہرے دے والے خواجہ محمد پناہ نے ویکھیا کراڑنا دا چہرہ ویکھیا کراڑنا بول پئیاں آندیاں نے عجیب بابائیں انجا آخدے نے فقیرے انجا آندے نے مسلمانے. ایک کلمہ نبی دا پڑھ دائے دا نبی فرماؤں دائے انہاں دا قرآن فرماؤں دائے نگاواں نیویاں رکھو کسے دے چہرے آل نہ جان دے ہو. اے بابا سانو ہی ویکھی جان دائے بول پئیاں کراڑنا سن ہندوانیاں سن تاں بولیاں نے ہندوان دیاں بیبیاں پرانے دور دیاں سن تاں بولیاں نے آج دی سکولن ہوندی انہیں آخرا سی سر جی چاس کرا چھڑی جے جڑا سویرے میں کپ کی تاسی پیسے موڑے آئے نے. ادھے بول دے جے مورا پہندہ جے بولو سی آواز را سبحان اللہ. ہویا تھا انہاں کنجرہ مولویاں ورگے نہیں ہیں جڑے آخ دے نے ساڑھا جسم تے ساڑھی مرضی ساڑھی دھی جھنڈا چایا ہوئے تے بیج بدار چوکے جو کھڑی ہوئے آکھے میرا جسم تے میری مرضی کپڑے اپنے آپ استری کرو سالن آپ پکاؤ روٹیاں آپ پکاؤ اپنے آپ سارا کچھ کرو. ہم تمہاری خادمہ نکرانی تمہاری جوتی نہیں ہیں. ہم تو لیڈی ہیں. لیڈی جو ہوتی ہے گھر میں رہنے والے نہیں ہوتی. تو اپنی کرو تھی اپنی کرانگیاں اے سکولڑا نہیں تھن اے ہندوان دیاں بیبیاں تھن پہلے دور دیاں. اسلام آباد دا چوک عارفہ ظاہرہ سید لادی کہنا لی اپنے آپنوں اینج کر کے کٹ کیتا ہویا کٹ کرا کے ادھے کپڑے پا کے دوپٹہ کوئی نہیں چوکے چاہی کھڑی گئے نال پوری جماعت آندھی ہے میرا جسم دے میری مرضی کونے سانو روکنا لا تو روزے دی حالت جب بیٹھا ہے رب دے گھر جب بیٹھا ہے تینو ماہ رمضان دی عزت دی قسم جمعۃ المبارک دی عظمت دا واسطائی سچی گل کر اینا کنجریاں نالوں او ہندوان دیاں بیبیاں چنگیاں نہیں تھن اینا سکولنا نالوں او بیبیاں چنگیاں نہیں سن جڑیاں آخ دیاں نے بابا نیوی نظر کر سانو نوے جدہ تیرا اسلام اجازت نہیں دیندہ تیرا قرآن اجازت نہیں دیندہ تو کیوں ویکھنا ہے بھیڑی نظر نال. اگوں پروفیسر نہیں سن اگوں پروفیسر
آپ نے کڈیا نے جو تکلا وچوں لال سرخ بالکل کوئلے آنگو آپ نے فرمایا بیبیو جے میں بھیڑی نگاہ نال ویکھیا ہوئے تو شالا اکھاں ہی نہ رہن ہائے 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 خواجہ محمد بنا سرکار نے تکلا پھڑیا پھڑ کے ادھر جی میں آپا سرما پانے ہیں ادھر سلائی پھیری پھر ادھر سلائی پھیری پھر ادھر سلائی پھیری آپ سرکار نے فرمایا شالا نظر ہی نہ روے شالا او اکھاں ہی نہ رہن جنہ رب دے قرآن دی مخالفت کیتی ہوئے میں رہن ہی نہیں دینیاں جویں جویں سلائی پھیر رہنے اکھاں دا نور ودائی جا رہا خوبصورتی ودی جا رہی ہے آنکھ موٹی ہوندی جا رہی ہے نور ودے جا رہے نے فرمایا بی بیو میں یہ نظر نہیں کیتی کہ اے سونیاں نے نانا فرمایا میں تے ویکھے آئے وا مولا انج دیاں بیبیاں بھی جہنم دا بالن بڑسن اللہ اکبر و کبیرہ ایک خواجہ محمد پناہ دی گل پہ سنا نا جڑے اے ان دے قاتلی انہاں دی لے جاندے نے جماعت لے کے جاندے نے ان دے قاتلی نام مراد آپ ٹھرکی ہوندے نے آپ ڈھڈڑ ہوندے نے آپ سارے سال دا لنگر اکٹھا کردے ہوندے نے تینوں مینوں لٹ کے تے اہل سنت و جماعت نو بدنام کر دینے ذلیل کر دینے اللہ دے ولیاں نو فقیران نو اے رب دے ولیاں تے لعنتا کر دینے کوئی بابا محمد بنا راضی نہیں ہوندا جے تینوں بہتی پیار محبت خواجہ محمد بنا سرکار نال تے اینا لعنتیاں سوراں نو کھواون نالو چنگائی افطاری رکھ کوئی چاند نمازی بلا کوئی روزے دار بلا اونا نو ختم دیوا خواجہ محمد بنا سرکار دا اینا دی افطاری کرا کے تے شالے سباب آپ دی روح نو کر دے بابا راضی ہو سی تو اللہ اکبر یا غوث زندہ بات توجہ نال سار سنگی بولو ایک باری آپ سرکار نے فرمایا میں تے ویکھدا پیاساں اے صورتاں وی جہنم جاسن بس اے نہیں گل ہوئی آندیاں نے بابا مہربانی کر اے ویکھ جس محبوب دا کلمہ تو پڑھے آئی جس نبی کریم دا کلمہ تو پڑھنے مہربانی فرما سانو وی اس رسول دا نوکر بنا دے اسی وی او دا کلمہ پڑھنیاں چاہنیاں کلمہ پڑھیا مسلمان ہو گئیاں واپس قبیلے چ گئیاں انہاں نو بھی لے آندا آپ دے قدماں چ بٹھایا پورا قبیلہ ہی کلمہ پڑھ کے محمد دا امتی بن گیا ہے پھر اسی کیوں نہ آکھیے تو آیا نظر تے جیڑا نام پڑھے گا میں سمجھاں گا انہوں جماعت آلیاں نال پیارے اے رسول دے صحابہ دی جماعت نال تعلق نہیں رکھدا ذرا گج پہ جائے آکھیا جے ذرا تو آیا نظر تے او کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچی رنگے محمد حضور دے بوئے تے اللہ دی قسم جیڑا ہی آیا انج دا نرالا رنگ چاڑے آئے کہ مولوی بھی منبر تے بیٹھ کے انہاں دی گلاں کرنی شروع کر دیندے نے انج دا رنگ چڑھدا ہے دوروں نظر آ جاندا ہے رسول دا نوکر آ رہا ہے آج تو بعد اسا جماعت نال تعلق نہیں رکھاں گے خواجہ محمد پناہ نال رکھاں گے آکھو انشاءاللہ ساڑھا اینا ملنگا کجرہ نال کوئی تعلق نہیں جڑے رنہ دے ٹھرکی نے اسا تعلق رکھنے ہونا نال جڑے بیبیاں نو بھی کلمہ پڑھا کے تے رسول دا کلمہ پڑھا کے امت رسول دی بھی شامل فرما لئی دے آپ نوانیاں نے سونیا پڑھاؤ فرمایا پڑھو لا الہ لا الہ جد مراتے سونے آیا جان
آمین آکھو سارے جنے آمین جد وراں تے سونے آیا جاویں اے سونی دید کرا جاویں نالے کلمہ یاد کرا جاویں پڑھو لا اچھا میری گال سنو سنجنو میری گلاں نال ہو سکتا ہے بندہ گناہ دا عاشق بیٹھا ہوئے تو پریشانی بنے ایتھے میری گال سنو ایمانداری نال دسو ساڈے تو ہٹ کے اچھا تو چلو کوڑیاں کر لینے عادت جو ہے ساڈے تو ہٹ کے تسی آپس وچ نہیں گلاں کر دے جے بھی یار اوتھے رات نو جماعت ٹھہری اوتھے آ کم پہ گیا اوتھے جماعت ٹھہری اوتھے آ کم پہ گیا اوتھے جماعت نالا کم پہ گیا اوتھے جماعت نالا کم پہ گیا جدو تسی آپ جان دیو بریائیے فحاشیے بغیرتیے لعنتے ظلم میں اہل سنت و جماعت نو بدنام کیتا جاندہ ہے بزرگاں دی چٹی چادر دے اتے کالک لائی جاندی ہے تے سچی گل کری جڑا رسول دے ممبر تے بہندہ دا حق نہیں بنتا بھی انہوں صاف کرے وہ دا حق نہیں بنتا وہ ویدہ ہی روے بیاز نراض ہوتی یا نراض ہوتی یا نراض ہوتی او نراض ہوتی یا نراض ہوتی سارا جگ نراض ہوئے ایک زہرہ دا بابا نراض نہ ہوئے ساری دنیا رسے اسنین دا نانا نہ رسے قسم ذات دی اور لوگ کی جیندیاں نو مارن گے اللہ دی قسم کر کے آنا تو رسول نو راضی چکار لوگ کی مویاں دیاں قبران نو چم دے ہوں دے نہیں اللہ دی قسم وہ مویاں دیاں قبران نو لوگ کی آن کے بوسے دے ہوں دے نہیں ویخ دے جٹاں دا دربار ہے نہیں ویخ دے آرائیاں دا دربار ہے نہیں ویخ دے ملکان دا پتر ہے نہیں ویخ دے کشائیاں دا بال ہے نہیں ویخ دے اے پاولیاں دا پتر ہے نا ویخ دے نے ویکھو انہیں کم کیڑا کیتا ہے شہید ہے میں جا کے مستریاں دے پتر گاہ دی علم دین شہید دے بوئے نو چم دے ہوں دے نے سید ہے ڈیڈے وڈے وڈے کلگیاں آلے وڈے وڈے آستانیاں دے سجادہ نشین او ترخانہ دے پتر دی قبر نو چم دے پہ ہوں دے نے واہ جنیاں واہ سونیاں واہ جنیاں مردانہ کام کیتا ہی ایویں چم دے ہوں دے لوکی ایتھے ذاتاں صفاتاں قد کاٹ رنگ گورے چٹے ارلا پرلا نہیں ویکھیا جاندہ ایتھے ویکھیا جاندہ ہے کہ رسول دے نال محبت کی نہیں کردہ ہے یہ دا کردار نبی آلہ کنہ کو حضور دے قرآن تے کنہ کو چلن آلہ ہے نا خبردار اللہ تعالیٰ اے ساڑھے الحمدللہ کافی میں درس بھی صبح دینا ہوں جو بھی بیلی کافی بین اٹھانے لے نوجوان طبقہ ہے وہ ساڑھے نال بین اٹھانے لے اونج بھی یعنی انہ گلان دی نفرت رکھ دینے اور آہستہ آہستہ اللہ تعالیٰ دے فضل نال ماحول بندہ پہ میں تے کل بھی گل کی تھی ہے بھی تھوڑا بہتا کھیچ درو سارے مول بھی کرن تے لانت اونجی جان چھوڑ جانی ایمانداری نال جیڑے ساڑھے کول بین آلے بیلی سجنڈے وہ کدھا ہی نہ کجرہ کول وہ آدھے نام ہی پہلی گال تو جاندے نہیں جے اگر کوئی جاندہ رہے تو مڑ موں لکا کے کدھر چشتی نو پتہ نہیں چشتی نو پتہ نہ لگے انہیں ہوتے توالا کھوڑے میں وہ توے تو نہ ڈار مولا دی بارگاہ چو ڈار اے سجے کھبے جڑے موڑیاں تے بیٹھے جڑے انہا توالا لاؤنا ہے نا تیرا قیامت آلے دیں تیلو سور لگ جیسے ہاں قرآن دا ادب کرو قرآن پاک رلدہ پہ آئے او بورا بھار کے آیا پہ کاغذات دا اتھے ویسے بھی ہونا ایک کلندر کھڑا ہوتا کھڑا اے ویکھو اے بندہ دیکھے سن میں چکے پورا توڑا چوک دینا روڑیاں تو قرآن پاک وچ بسیدہ ہوئے گئے تے نہ کرو قرآن رلدہ ودہ ہے قرآن رلدہ ودہ ہے قرآن اللہ دا رلدہ ودہ ہے نہ ہمیں کرو بیلیاں کافی حد تک یعنی کہ نا یہ ذہن بڑھائے ہوئے نے استاد صاحب دی برکت نال بار روڑی تے اگے پیچھے جاندیاں قرآن پاک ایک اور لعنت چلیے کافر یہودی کافر کرنا آستے ساڑھے بالاں دے ہاتھ تے قرآن چا دیتا ہے
پہلے تو لانتی میں کر دین بغیر وضو تو قرآن پڑھان دے قرآن پڑھ دین اسلامیات چدہ دا پاؤنا پاؤنا سپارہ ہوں دے استنجا بھی نہیں کر دے انج کھول دے زپ کھولی ادھا موتر اگاں تے ادھا موتر چڑھیں چھے او یا کہ اسلامیات کھولی کھڑے ہونے لے نہیں ہوں دا سکولہ کالیاں جے میں پہلے لانت ایک ہٹ دے آنا ہون کافرہ نے کی کیتا ہے او بھئی مان اگلے دن اساں ویکھیا ہے کتاباں دے جو کٹ کر کے نا پیسے بنا کے کتاباں دے نکے نکے پرچیاں بنا کے تو سکول دی کادو تے کھلو کے کر کے سٹی جانا او چگدیاں آبادی پرمانہ تو اگاں پول ہوں دیئے جڑی رجوائے علی پمپ دے نال او تھے میں چگدیاں کنا چہرہ میں گڈی سیڈ تے لا دیتی سڑک بھری پی پرچیاں نال میں کلا جنا او ایک ریڑی آلے نو میرے تو کو تھوڑا گنا رحم آیا انہیں پھر بھیجیا نال اپنا منڈا سی ہوندہ نال کھلا ہے تو بیچارہ پینٹ آلے سی پورا کے لایا او کھلا سی تے انہیں نال بھیجیا موڑو بچے نے تے میں آشاں دو منجنا رال کے او پرچیاں اکٹھیاں کیتیاں کر کے تے میں ایتھے لے آ کے محفوظ کیتیاں قرآن محال شریف خدا دا نام منو نا رولو مولا تعالیٰ دا قرآن اے ان حشر مولا دے قرآن دا اے ویکھو نا اے ان تھلے الی لگی ہوئی ہے آ ویکھو الی لگی پہ تھلو کالے ہوئے پینور کے تے سارے مولوی ساڑھے خلاف ہیں سارے پیر ساڑھے خلاف ہیں ساڑھے خلاف بولنگے نعرے مارنگے انہاں دا یہ واس نہیں چل دا اللہ دی عزت دی قسمیں واس نہیں انہاں دا چل دا بھی چشتیاں نو اگر انہاں نو کوئی حکومت دے دے وے نا تک کوئی اختیار بھی تُسی اینے مولوی مار سکتے جے تیرا سب تو پہلے سانو مارنا ہے جنہاں دیاں دھیاں نو ٹوپی والا برقع سی کران واسطے روندے پے ہیں جنہاں نو قرآن دے چکن واسطے اسا چلاندے پے ہیں انہاں سب تو پہلے سانو مارنا ہے کیونکہ انگریز تو پہلو ہی نانکے نے اونا دی تو انج تکلیف ہوندی ہے یہودیاں والے پاسے تا منہ ہوندا کوئی نہیں توڑا بھار کے آئے پہ او بڑا توڑا بیلی نکا درویش بھار کے لے آئے حالانکہ درویش بھی یہ کوئی نہیں درویش بھی یہ کوئی نہیں بس سنے ہیں چشتیاں کولو بھی میاں اے قرآن پاک چکی دینے سمجھ آگی وہ توڑا بھار کے چوک کے لے آئے ایس کر کے میاں تو انہوں میں گزارش کرانگا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں نمازاں روزے حاج زکاة داڑی تقریراں واز نصیحت اے سارا کچھ اس وقت مولا قبول کر دیں جدو ادب قرآن دا ہوئے بس شوہات رشا شیرے تے گانڈے تے جڑے بیلی فطرانے آلے رہندے نے فطرانے دے اندر سستی نہیں کرنی فطرانہ جمع کراؤنا ہے بچیاں دا مدرسے واسطے اور باقی جڑے عشر زکاة ہے وہ لازمی تساں ادا کر دینا زکاة واجب ہوندی ہے فرض ہوندی ہے این دے تو بغیر مال بندے دا حرام ہوندا ہے ایک کھانا گھر چ پینا جائز نہیں ہوندا بالکل خبردار یہ لازمی اپنا اپنا عشر اور زکاة جڑی یہ تساں لازمی ادا کرنی ہے درویشان ورد کرانگا مرکز آستے استاد صاحب دے مرکز آستے حکم آیا پچھ مرکزی طور تے یہ تو آڑا فطرانہ تے زکاة جڑی وہ مرکز اس پہنچونی